السلام علیکم جی۔ اچھا جی، اج دی ویڈیو اور پیج نمبر ہے 667، 667۔ اچھا جی، ویڈیو شروع کرن توں پہلاں اوہی چیز فیر رپیٹ کر دیواں کہ اگر تصویر نظر صحیح نہیں آ رہی، ویڈیو صحیح نظر نہیں آندی پئی، تے اپنے موبائل توں ویڈیو the quality ودھا لینی ہے اور سکرین جیہڑی اوہ فل کر کے ویکھنا تصویر جیہڑی ہے، ٹھیک ہے، اور زوم وی تسی کر سکدے ہو۔ ایہہ دسدا بار بار اس توں آں کیونکہ کچھ بندے جیہڑے نیں اوہ پچھوں اوہناں ویڈیو نہیں ویکھی یا کوئی اگوں پچھوں ویڈیو ویکھدے نیں، جیہڑا وی نمبر آ جاوے، تے اس واسطے فیر کئیاں نوں نہیں پتہ لگدا، یا کوئی پہلی دفعہ آیا ہے، پہلی دفعہ ویڈیو ویکھن لگا ہے، اس واسطے میں جیہڑا بار بار ایہہ رپیٹ کرنا۔ چلو جی، اچھا جی، ایتھے دسن لگا ہے pericolosità del sorpasso۔ Pericolosità مطلب خطرہ، del sorpasso overtake دا، مطلب اوورٹیک وچ کیہڑی کیہڑی چیز جیہڑی ہے اوہ خطرناک ہو سکدی ہے، کیہڑا کیہڑا اوورٹیک دے وچ خطرہ ہو سکدا ہے۔ خطرہ کی ہو سکدا ہے؟ سامنے توں گڈی آندی ہے پئی، تسی اوورٹیک کردے ہو پئے، اوہ اک خطرہ ہے جیہڑی سامنے توں گڈی آندی ہے پئی، ٹھیک ہے۔ دوبارہ جدوں اوورٹیک کرن واسطے کھبے کرسی چ آئے آں تے دوبارہ جس ویلے سجے کرسی دے وچ انٹر ہونا ہوندا ہے، اس ویلے وی دھیان رکھنا ہے کہ جیہڑی گڈی نوں اسی اوورٹیک کر کے آئے آں، اوہدے نال ٹکران دا وی خطرہ ہو سکدا ہے، ٹھیک ہے۔ ایہہ چیزاں نیں، ایہناں چیزاں دا دھیان رکھنا ہے۔ La pericolosità del sorpasso، کہندا جیہڑا اوورٹیک دے وچ خطرہ ہے، è determinata dal rischio، کہندا اک رسک ہے، di urtare، ٹکرانے دا، altri veicoli، دوسریاں گڈیاں دے نال، che manifestano intenzione، جیہڑیاں ارادہ رکھدیاں نیں، di compiere، کرنے دا، la stessa manovra، ایہی کم، ایہی حرکت۔ Vero؟ جیہڑی گڈی مطلب ساڈے اگے وے یا پچھے وے، اوہ وی اوورٹیک کرنا چاہندی ہے تے اسی وی اوورٹیک کرنے آں پئے، تے ایہہ وی اک قسم دا خطرہ ہو سکدا ہے، ٹھیک ہے جی۔ Urtare، ٹکرانا، sempre vero تے اک falso ہے، ٹھیک ہے جی۔ اچھا، ایہہ ویکھ لینے آں کیہڑا falso ہے۔ اچھا جی، urtare، ٹکرانا، sempre vero اور اک falso، تے falso ہے brusche نال، سوری، bruscamente نال۔ اچھا، اگر کسے ہور لفظ نال کسے یاد کیتے آ، کیونکہ پہلی جیہڑی لسٹ سی اوہدے وچ کسے ہور لفظ نال ایہہ falso دسے آ، ٹھیک ہے۔ اگر اوہ کسے نوں یاد ہے تے اوہ وی ٹھیک ہے، مطلب اوہ وی لفظ جیہدے نال دسے آ اوہ وی ٹھیک ہے، اوہدے نال تسی falso کر سکدے ہو۔ ٹھیک ہے جی۔ Urtare sempre vero، اک falso bruscamente نال۔ Intenzione، نیت، ارادہ۔ Compiere، compiere کرنا۔ Stessa manovra، ایہی کم، ایہی حرکت۔ کیہڑا کم، کیہدی گل کر رہیا ہے؟ Sorpasso دی۔ ٹھیک ہے جی۔ La pericolosità del sorpasso، کہندا جیہڑا اوورٹیک دے وچ خطرہ وے، è determinata dal rischio، ایہدے وچ اک رسک ہے، di collisione، ٹکرانے دا، in fase di avvicinamento، اس دوران جدوں تسی نزدیک ہوندے ہو، con il veicolo، اس گڈی دے نال، da sorpassare، جیہنوں تساں اوورٹیک کرنا ہے۔ Vero؟ جیہڑی گڈی نوں اساں اوورٹیک کرنے آں پئے یا کرنا ہے، جدوں اسی اوہدے نزدیک آنے آں، اوہدے نال وی ٹکران دا خطرہ ہوندا ہے۔ ٹھیک ہے جی، collisione مطلب وی ٹکرانا، pericolosità خطرہ۔ تے ہاں جی، ایہہ لفظ پچھے وی پڑھیا سی پچھلی ویڈیو وچ، fase آئے ہے، sempre falso۔ تن vero نیں، دو واری collisione نال آؤندا ہے تے اک واری stringere نال آؤندا ہے۔ ایتھے ویکھو، collisione اک واری آ گیا، ٹھیک ہے۔ تے stringere جیہڑا سی اوہ پچھلی ویڈیو چ آ گیا سی۔ La pericolosità del sorpasso، کہندا جیہڑا اوورٹیک دے وچ خطرہ ہے، è determinata dal rischio، ایہدے وچ اک رسک ہے، di collisione، ٹکرانے دا، in fase di rientro، اس دوران جدوں rientro in corsia، دوبارہ تسی corsia وچ انٹر ہوندے ہو، مطلب جدوں اسی دوبارہ سجے corsia وچ آؤنے آں، کہندا اوہ اک خطرہ ہے۔ کیہدے نال ٹکران دا خطرہ ہے؟ Con il veicolo، اس گڈی دے نال، sorpassato، جیہنوں تسی اوورٹیک کر کے آئے ہو۔ Vero جی، جدوں تسی دوبارہ سجے کرسی چ آؤندے ہو، جیہڑی گڈی نوں اسی اوورٹیک کر کے آئے ہاں، اوہدے نال ٹکران دا خطرہ ہے۔ ایہہ fase آ گیا تے دوسری واری وی ایہہ collisione آ گیا۔ La pericolosità del sorpasso، کہندا جیہڑا اوورٹیک دے وچ خطرہ ہے، è determinata dal rischio، ایہدے وچ اک رسک ہے، di urto frontale۔ Urto frontale مطلب آمنے سامنے ٹکرانے دا۔ Con il veicolo، اوس گڈی دے نال، che provenga، جیہڑی آؤندی اے پئی، dal senso contrario، الٹ طرف توں، مطلب سامنے توں۔ ایدھروں اک سامنے توں گڈی آ رہی اے تے ایدھروں ایہہ گڈی اک جا رہی اے، ٹھیک اے۔ ایہہ جیہڑی آپس چ ایہناں دی ٹکر ہووے دی آمنے سامنے، ایہنوں آکھدے نیں urto frontale۔ تسی اوورٹیک کردے ہو، سامنے توں گڈی پئی آؤندی اے تے ایہہ آمنے سامنے ٹکران دا وی اک خطرہ اے اوورٹیک دے وچ۔ Vero جی۔ La pericolosità del sorpasso، کہندا جیہڑا اوورٹیک دے وچ خطرہ اے، è determinata dalla ridotta larghezza۔ کہندا ایہہ اودوں ہوندا اے جدوں ridotta larghezza ہووے، گھٹ چوڑائی ہووے، della carreggiata، carreggiate دی۔ Vero جی، اگر carreggiata تھوڑا چوڑا اے، اوہدی چوڑائی گھٹ اے، اودوں وی ٹکران دا خطرہ ہو سکدا اے۔ Ridotta مطلب گھٹ، تھوڑا، اور sempre vero اک falso più visibilità۔ ٹھیک اے جی۔ چھیواں، la pericolosità del sorpasso، کہندا جیہڑا اوورٹیک دے وچ خطرہ اے، è determinata dalla presenza sulla strada، کہندا جیہڑے سڑک دے اتے موجود ہوندے نیں، di delineatori normali di margine، جیہڑے کناریاں تے ڈنڈے لگے ہوندے، جنہوں delineatori آکھدے نیں، پچھے پڑھے وی سن، کہندا اوہ اک خطرہ وے۔ اوورٹیک دے، جدوں تسی اوورٹیک کردے ہو، اوہ اک خطرہ نیں۔ Falso جی، اوہ تے ہوندے ای سڑک دے کنارے تے نیں، carreggiata توں باہر لگے ہوندے نیں، بالکل کنارے دے اتے، اوہ خطرہ کوئی نہیں ایہدے واسطے۔ 668، 668۔ ایتھے وی جی اوہی سیم ای ٹاپک ایہدا۔ La pericolosità del sorpasso nasce، کہندا جیہڑا اوورٹیک دے وچ خطرہ پیدا ہوندا اے، nasce پیدا ہونا یا بننا کہہ لو، dalla possibilità di urtare altri veicoli، دوسریاں گڈیاں نال ٹکرانے دا۔ کیہڑیاں گڈیاں نیں اوہ؟ Che davanti، جیہڑیاں اگے نیں، o dietro، یا جیہڑیاں پچھے نیں۔ اوہناں نال کہندا ٹکران دا خطرہ پیدا ہوندا اے۔ Intendono compiere la stessa manovra، جیہڑیاں ایہی کم کرنا چاہندیاں نیں۔ Vero جی، جیہڑیاں ایہی کم کرنا چاہندیاں نیں گڈیاں، اوہناں نال اوورٹیک دے دوران ایہہ ٹکران دا خطرہ پیدا ہو سکدا اے۔ Vero جی۔ Intendono چاہنا، compiere کرنا، stessa manovra ایہی کم، ایہی حرکت۔ کیہڑا کم؟ اوورٹیک دی گل پیا کردا اے۔ Urtare فیر آ گیا اے۔ Urtare مطلب وی ٹکرانا، sempre falso، اک vero bruscamente نال۔ فیر رپیٹ کر دینا، اگر کسے ہور لفظ نال falso یاد کیتے اے تے اوہ وی ٹھیک اے، کیونکہ لسٹاں دو تن، کافی دو تن بنیاں نیں تے اوہدے وچ لفظ جیہڑے نیں مختلف مختلف کہ بندیاں اپنے اپنے سلیکٹ کیتے نیں۔ ٹھیک اے۔ دوسرا، è pericoloso، کہندا خطرناک اے۔ Effettuare il rientro، دوبارہ انٹر ہونا کہندا خطرناک اے، dopo il sorpasso، overtake توں بعد۔ دوبارہ انٹر کتھے ہوئی دا اے؟ سجے کرسیے دی گل کر رہیا وے، جدوں تسی سجے کرسیے دوبارہ ہوندے ہو، کہندا اوہ انٹر ہونا خطرناک اے اوورٹیک توں بعد۔ Se la manovra costringe، اگر ایہہ manovra جیہڑا اے costringe مجبور کردا اے، i veicoli، اوہناں گڈیاں نوں، sorpassati، جنہوں اوورٹیک کر کے آئے ہو، کیہڑے کم تے مجبور کردا اے؟ A frenare bruscamente، اکو دم بریک لانے تے۔ Vero جی، جیہڑیاں گڈیاں نوں تسی اوورٹیک کر کے آئے ہو، اگر ایہہ اوورٹیک کر کے دوبارہ تسی سجے کرسی چ آؤندے ہو تے اگر سجے کرسی چ آؤنا تہاڈا اوس گڈی نوں اکو دم بریک لانے تے مجبور کرے، تے ایہہ چیز جیہڑی اے خطرناک ہو سکدی اے۔ Bruscamente اکو دم اچانک، frenare break لانا۔ اچھا جی، spazio 669، 669۔ Spazio necessario، جیہڑی ضروری جگہ اے per la manovra di sorpasso، overtake واسطے، ٹھیک اے جی۔ اچھا، spazio necessario کی اوورٹیک والی؟ مثلاً ایہہ گڈی اے، ایہہ کر لو کہ 50 دی سپیڈ تے جاندی اے پئی، ٹھیک اے۔ ایہہ ساڈی گڈی اے، ایہہ اسی سپیڈ رکھ لینے آں اپنی 70، ٹھیک ہو گیا۔ اسی ایہنوں کراس کرنا شروع کیتا اے، اسی ایتھے جا کے ایہنوں کراس کر لئیے، ایہہ اک مثال دے رہیا، ٹھیک اے۔ کر لو سانوں جگہ چاہیدی سی، ایہہ جگہ سانوں لگی اے کوئی، کر لو تسی 500 میٹر کر لو، ٹھیک اے، کیونکہ سپیڈ وچ تھوڑا بہت فرق ہے سی۔ اگر ہن ساڈی سپیڈ تے اگلی گڈی دی سپیڈ وچ تھوڑا فرق ہووے، مثلاً کر لو تسی ایہہ اگے والی گڈی دی 50 سپیڈ اے، ساڈی گڈی دی 55 سپیڈ اے۔ اسیں ایہنوں اوورٹیک کرن لگ پئے آں، ٹھیک اے۔ اسیں ایہنوں کافی دور جا کے اوورٹیک کراں گے، کیونکہ اتنی دیر نوں ایہہ گڈی وی اگے آ جائے دی۔ اسیں ایہنوں دور جا کے اوورٹیک کراں گے۔ Spazio necessario جیہڑی اے ودھ جائے دی، زیادہ جگہ چاہیدی ہووے دی ایہنوں کراس کرنے واسطے۔ اگر ساڈی گڈی تے جیہنوں اساں اوورٹیک کرنا اے، اوس گڈی دے وچ اگر سپیڈ دا تھوڑا فرق اے تے، ٹھیک اے۔ گڈی دی لمبائی زیادہ اے، فیر وی spazio necessario جیہڑی اے، اوہ جگہ ودھ جائے دی، زیادہ جگہ چاہیدی ہووے دی اوورٹیک واسطے۔ Lo spazio necessario، جیہڑی جگہ وے، al sorpasso، overtake دے لئی، aumenta، کہندا اے ودھ جائے دی ایہہ جگہ۔ Se il veicolo da sorpassare، اگر اوہ گڈی جیہنوں اوورٹیک کرنا جے، accelera، race دے لیندی اے، ریس ودھا لیندی اے، تے فیر اوہ اگر اوہ گڈی جیہنوں اسیں اوورٹیک کرن لگے آں، اوہ اپنی سپیڈ ودھا لیندی اے، accelera کر لیندی اے، تے فیر وی جگہ ودھ جائے دی، کیونکہ اسیں اوہنوں دور جا کے فیر کراس کراں گے۔ Aumenta ودھ جانا، accelera race دینا، ریس ودھانا۔ Lo spazio necessario، جیہڑی ضروری جگہ اے۔ اچھا، necessario مطلب ضروری، ایہدا مطلب پڑھن دی ضرورت کوئی نئیں، کیونکہ کوئی خاص فرق نئیں پیندا پیا ایہدے نال۔ اس واسطے کوشش کرنی اے جتنی ساڈے واسطے آسانی ہووے۔ کہندے lo spazio necessario al sorpasso، جیہڑی اوورٹیک دے لئی جگہ وے، aumenta، ودھ جائے دی۔ In relazione alla maggiore lunghezza، جدوں لمبائی زیادہ ہووے، del veicolo، اوس گڈی دی، da sorpassare، جیہنوں تساں اوورٹیک کرنا اے۔ ویکھ لو جی، جیہڑی گڈی نوں اسیں اوورٹیک کرن لگے آں، اگر اوس گڈی دی لمبائی زیادہ اے تے فیر وی spazio aumenta ہو جائے دی، ودھ جائے دی، ٹھیک اے۔ ایس طرح سمجھ لو کہ ایہہ اک نارمل کار سمجھ لو تے اسیں ایہہ پچھے آں، اسیں ایہنوں اوورٹیک کیتا اے، اساں ایہنوں اوورٹیک کر لیا جا کے 400 میٹر تے، ٹھیک اے، 400 میٹر سانوں جگہ چاہیدی سی۔ ایہہ صرف اک مثال دینا پیا۔ اگر ایہہ دوسری طرف کر لو کہ ایہہ اک بس اے، ایہدی ہن ویکھو لمبائی زیادہ اے، تے ایہہ اسیں ایہنوں اوورٹیک کرن لگے آں، تے ایہنوں اوورٹیک کرنے واسطے سانوں جگہ چاہیدی ہووے دی 500 میٹر، کیونکہ اس گڈی دی لمبائی دی وجہ توں ایہہ ودھ گئی اے جگہ جیہڑی اے۔ ایہہ میٹر جیہڑے نیں میں اپنے کول لکھے نیں، ایہہ نئیں سمجھنا کہ 500 میٹر یا 400 میٹر چاہیدے نیں، صرف اک سمجھانے واسطے لکھیا سی ایہہ۔ تیسرا، lo spazio necessario، جیہڑی جگہ وے، alla manovra di sorpasso، overtake دے لئی، aumenta، کہندا ایہہ جگہ ودھ جائے دی۔ In relazione alla maggiore lunghezza، کہندا جدوں لمبائی زیادہ ہووے، del veicolo، اوس گڈی دی، che sorpassa، جیہڑی اوورٹیک کردی اے پئی، vero، جیہڑی اوورٹیک کر رہی اے یا جیہڑی اوورٹیک ہوندی اے پئی گڈی، اگر ایہناں دی لمبائی زیادہ اے تے فیر وی spazio al sorpasso، جیہڑی اوورٹیک واسطے جگہ چاہیدی ہوندی، اوہ ودھ جائے دی، aumenta ہو جائے دی۔ چوتھا، lo spazio necessario، جیہڑی جگہ وے، al sorpasso، overtake دے لئی، è maggiore، کہندا ایہہ زیادہ ہووے دی ایہہ جگہ جیہڑی اے۔ Se vi è poca differenza، اگر تھوڑا فرق اے، di velocità، speed the, tra i veicoli، گڈیاں دے وچ۔ ویکھ لو جی، اگر گڈیاں دی سپیڈ دے وچ تھوڑا فرق اے تے فیر وی spazio جیہڑی اے sorpasso واسطے اوہ زیادہ ہووے دی، اوہ ودھ جائے دی۔ پنجواں، la distanza di sicurezza، کہندا جیہڑا حفاظتی فاصلہ وے، va rispettata، ایہدی رسپیکٹ کرنی اے۔ Anche quando، کہندا اودوں وی، si inizia la manovra di sorpasso، جدوں تسی اوورٹیک کرنا شروع کردے او، اودوں وی کہندا distanza di sicurezza the respect کرنی اے، مطلب ایہہ رکھنا اے، vero؟ مثلاً جدوں تسی اوورٹیک کرن لگے او، ایہہ نئیں کرنا وی اوورٹیک کرن واسطے جیہڑی اگلی گڈی دے بالکل نزدیک ہو کے تے اوہدے اکو دم تسی سائیڈ توں ہو کے نکلو۔ جتنی سپیڈ تے چلدے او پئے، اوس حساب نال جیہڑا distanza di sicurezza بندا اے، فاصلہ بندا اے، اوہ تساں رکھ کے تے فیر اوورٹیک کرنا اے۔ چھیواں، lo spazio necessario per il sorpasso، کہندا جیہڑی اوورٹیک واسطے جگہ وے، aumenta، ودھ جائے گی۔ Se il veicolo da sorpassare، اگر اوہ گڈی جیہنوں تساں اوورٹیک کرنا اے، rallenta، سلو ہو جاندی اے تے۔ Falso جی، اگر جیہڑی گڈی جیہنوں اسی اوورٹیک کرن لگے آں، اوہ گڈی اگر سلو ہو جاندی اے تے فیر جگہ گھٹ جائے دی، کیونکہ اسی اوہنوں جلدی نال کراس کر لواں گے۔ ٹھیک اے، ایتھے aumenta نئیں، ridotta ہونا چاہیدا سی۔ ٹھیک اے جی، aumenta ودھنا، ridotta گھٹ ہونا، کم ہونا۔ ستواں، Lo spazio necessario per il sorpasso، جیہڑی اوورٹیک واسطے جگہ وے، è indipendente۔ کہندا ایہہ جگہ جیہڑی indipendente وے، آزاد ہے، مطلب ایہنوں کوئی فرق نہیں پیندا dalla lunghezza dei veicoli، گڈیاں دی لمبائی دے نال۔ Falso جی، گڈیاں دی لمبائی نال ایہنوں فرق پیندا ہے۔ گڈی دی لمبائی زیادہ ہے تے جگہ ودھ جائے گی۔ 670۔ اچھا جی، 670، 670۔ اچھا جی، ایتھے ہن لگا cautele، مطلب احتیاط، ساودھانی، adottare، جیہڑے تساں اپنانے نیں، quando si viene sorpassati، جدوں اوورٹیک ہوندے ہو پئے۔ مطلب اسی گڈی چلا رہے ہاں، سانوں کوئی دوسری گڈی اوورٹیک کرن لگی ہے تے اودوں فیر اساں کی کرنا ہے؟ ٹھیک ہے، تسی جیہڑی سپیڈ تے اپنی چلدے ہو پئے، چلدے چلو۔ کوئی ریس گھٹانے ودھانے دی ضرورت نہیں اگر نارمل حالات نیں تے، ٹھیک ہے۔ ہاں، اگر جیہڑی گڈی سانوں اوورٹیک کردی ہے پئی، اوہدے واسطے کوئی خطرہ بندا ہے، خطرہ اس طرح کہ سامنے توں گڈی آؤنا شروع ہو جاندی ہے، تہانوں لگدا ہے کہ ایہدا ایکسیڈنٹ ہو سکدا ہے، فیر کی کرو؟ اپنی گڈی دی سپیڈ تھوڑی گھٹا لوو اور تھوڑا جیہا سجی سائیڈ تے ہو جاوو، تاکہ اوہ جیہڑی گڈی سانوں اوورٹیک کردی ہے پئی، اوہدے واسطے آسانی ہو جاوے اوورٹیک کرنے وچ۔ ٹھیک ہے جی۔ Il conducente del veicolo، کہندا جیہڑا گڈی the driver ہے، che viene sorpassato، جیہڑا اوورٹیک ہوندا وے پیا، deve agevolare، کہندا اوہ agevolare کرے، مطلب آسانی پیدا کرے، alla manovra di sorpasso، overtake دے وچ، e non accelerare، non accelerare مطلب ریس نہ ودھاوے۔ Vero، ایہہ نہیں کرنا وی جیہڑی گڈی سانوں کراس کرن لگی، اوہدے نال ریس لا لوو۔ ٹھیک ہے۔ دوسرا، il conducente del veicolo، گڈی the driver, che viene sorpassato، جیہڑا اوورٹیک ہو رہیا ہے، nelle strade، انہاں سڑکاں دے وچ، ad una corsia per senso di marcia، جتھے اکو corsia وے چلن واسطے، deve tenersi il più vicino، کہندا اوہ نزدیک رہوے، possibile، جتنا ہو سکدا ہے، al margine destro، سجے کنارے تے۔ Vero جی، جتھے اک corsia اک طرف جان واسطے ہووے، اگر اوتھے کوئی گڈی اوورٹیک کرن لگدی ہے تے فیر کوشش کرو سجے کنارے دے نزدیک جنا ہو سکدے ہو، اوہ ہو جاوو۔ تیسرا، il conducente del veicolo، گڈی the driver, sorpassato، جیہڑا اوورٹیک ہو رہیا ہے، può gareggiare، کہندا اوہ ریس لا سکدا ہے، in velocità، speed دے وچ، con il conducente del veicolo، اس گڈی دے ڈرائیور نال، che lo sta sorpassando، جیہڑا اوورٹیک کردا وے پیا۔ Falso جی، ریس نہیں لانی۔ Gareggiare، race لانا، تے ریس نہیں لا سکدے اسی۔ اچھا جی، 671، 671۔ 671 تے جی، obblighi del conducente، وی ڈرائیور تے کیہڑی چیز لاگو ہوندی ہے، del veicolo، اس گڈی دے، che viene sorpassato، جیہڑا اوورٹیک ہوندا ہے پیا۔ اوہی چیز جیہڑی پچھے دسی ہے، اوہی ٹاپک ایہدا فیر۔ Il conducente del veicolo، گڈی the driver, da sorpassare، جیہڑا اوورٹیک ہوندا ہے، ha obbligo، اوہدے تے لاگو ہے، di non gareggiare، non gareggiare in velocità، کہ اوہ ریس نہ لاوے، con il veicolo، اس گڈی دے نال، sorpassante، جیہڑی اوورٹیک کردی ہے پئی۔ ٹھیک ہے۔ Veicolo da sorpassare، ایہہ اوہ گڈی ہے جیہڑی اوورٹیک ہوندی ہے پئی۔ Veicolo sorpassante، جیہڑی گڈی اوورٹیک کر رہی ہے۔ دوسرا، il conducente del veicolo، گڈی the driver, da sorpassare، جیہڑی اوورٹیک ہو رہی ہے، ha obbligo، کہندا اوہدے تے لاگو ہوندا ہے، di non accelerare la propria andatura۔ کہندا non accelerare la propria andatura مطلب ریس نہ دیوے، اپنی رفتار نہ ودھاوے۔ Vero جی۔ اچھا، andatura مینوں چیک کر لین دیو۔ اچھا جی، andatura جیہڑا ہے، ایہہ sempre vero ہے، falso کوئی نہیں۔ جیہڑے سوال چ آوے دا، اوہ سوال ٹھیک ہے۔ ٹھیک ہے، sempre vero ہے۔ پچھے اک لفظ آیا سی adottare، پچھلے جیہڑے پیج پڑھے نیں، اوتھے آیا سی، اوہ وی sempre vero ہے، falso کوئی نہیں۔ کیونکہ ہن مینوں اتنے یاد نہیں رہے، کیونکہ کافی دیر وچوں چھڈ دتا سی لیسن پڑھانا، تے اس واسطے جیہڑے vero falso نیں، اوہ مطلب بھل گئے نیں، یاد نہیں رہے اتنے۔ اس واسطے مینوں بار بار ویکھنا پیندا۔ چلو جی، خیر، تیسرا، il conducente del veicolo da sorpassare، کہندا اس گڈی the driver جیہڑی اوورٹیک ہو رہی ہے، ha l'obbligo، اوہدے تے ضروری اے یا لاگو ہوندا اے، di fermarsi، رکنا، appena possibile، جدوں ممکن ہووے، per far defluire il traffico، traffic گزارنے واسطے، se guida un veicolo، اگر اوہ گڈی چلا رہیا molto lento، بڑی سلو۔ ویرو؟ بڑی سلو مطلب کس طرح؟ کہ کوئی گڈی ایسی اے، جس طرح سمجھ لو کوئی ٹریکٹر اے، تسی چلاندے ہو پئے، تہاڈے پچھے ٹریفک دیاں لائناں، گڈیاں دیاں لائناں لگ گئیاں نیں، ہر گڈی تہانوں اوورٹیک کردی پئی، ہر گڈی اوورٹیک کردی پئی، فیر کی کرنا اے؟ جتھے جگہ ملے رکنے واسطے، سائیڈ تے ہو کے رکنا اے، تاکہ جیہڑی پچھے ٹریفک دیاں لائناں، گڈیاں دیاں لائناں لگ گئیاں نیں، اوہنوں defluire کرنے واسطے، گزارنے واسطے سائیڈ تے ہو کے رکنا اے تاکہ اوہ ٹریفک گزر جاوے۔ ٹھیک اے، ویرو؟ Defluire il traffico، traffic نوں گزارنا۔ چوتھا، il conducente del veicolo da sorpassare، اس گڈی the driver جیہڑا اوورٹیک ہو رہیا اے، ha l'obbligo، اوہدے تے لاگو ہوندا اے، di tenersi il più possibile vicino، کہندا اوہ نزدیک رہوے، al margine destro، سجے کنارے دے، su strade، انہاں سڑکاں دے اتے، ad unica corsia per senso di marcia، جتھے اکو ہی کورسیا ہووے چلنے واسطے۔ ویرو؟ پنجواں، il conducente del veicolo، گڈی the driver, da sorpassare، جیہڑی اوورٹیک ہوندی اے پئی، ha l'obbligo، اوہدے تے لاگو ہوندا اے، di portarsi al centro della carreggiata، کہ اپنے آپ نوں portarsi کرے، اپنے آپ نوں لے جاوے centro della carreggiata، carreggiata دے سینٹر وچ، per evitare sorpassi in scia، overtake توں بچنے واسطے۔ فالسو جی، سینٹر وچ نہیں رہنا، سائیڈ تے رہنا اے۔ Evitare، per evitare بچنے کے لیے، sorpassi in scia overtake توں۔ فالسو جی۔ اچھا، sci یا ایہہ scia جیہڑا وے، ایہہ سیمپرے فالسو اے، ویرو کوئی نہیں، جیہڑے سوال چ آوے دا، اوہ سوال غلط اے۔ چھیواں، il conducente del veicolo da sorpassare، اس گڈی the driver جیہڑا اوورٹیک ہو رہیا اے، ha l'obbligo، اوہدے تے لاگو ہوندا اے، di azionare la segnalazione luminosa di pericolo، کہندا اوہ خطرے والے اشارے آن کر لوے۔ اگے اوہنے بریکٹ چ ایہہ وی دسیا، lampeggio simultaneo di tutte le frecce۔ ایہہ سارا کچھ تے ایہہ چیز، ایہہ segnalazione luminosa di pericolo اکو ہی چیز اے، ٹھیک اے۔ خطرے والے اشارے ہوندے نیں، چارے اشارے لگدے نیں۔ کہندا اوہ آن کر لوے، per segnalare، دسنے دے لئی، che la strada è sgombra، وی سڑک جیہڑی اے sgombra وے، خالی اے۔ فالسو جی۔ میں گڈی چلا رہیا، میں کچھ وی نہیں کرنا، جیہڑی اپنی سپیڈ تے چلدے ہو پئے، چلدے چلو۔ میں کوئی اشارہ نہیں لانا دوسری گڈی نوں دسن واسطے وی سڑک خالی اے، سامنے گڈی آ رہی اے یا نہیں آ رہی، ٹھیک اے۔ ایہہ میرا کم نہیں، ایہہ اوہدا کم اے جیہڑی گڈی اوورٹیک کرن لگی، اوہدا کم اے اشارہ لانا یا ویکھنا اگوں۔ اچھا جی، ایہہ segnalazione luminosa di pericolo، خطرے والے اشارے نوں آکھدے نیں۔ کیہڑے؟ جیہڑے چارے اشارے لائے دے نیں، ٹھیک اے۔ اگے جیہڑا اوہناں بریکٹ دسیا نا، lampeggio simultaneo di tutte le frecce، وی سارے اشارے اکٹھے بالنے، ایہہ وی تے ایہہ اتے جیہڑا اکو سیم چیز ہی اے۔ ستواں، il conducente del veicolo da sorpassare، اس گڈی the driver جیہڑی اوورٹیک ہو رہی اے، ha l'obbligo، اوہدے تے لاگو ہوندا اے، di ridurre sempre la propria velocità، کہندا ہمیشہ اپنی سپیڈ گھٹاوے۔ فالسو جی، دسیا سی، اوہدے تے کوئی لاگو نہیں ہوندا کہ سیمپرے اوہ سپیڈ گھٹاوے۔ ہاں، جدوں اس گڈی واسطے خطرہ بنے جیہڑی اوورٹیک کردی اے پئی، اودوں سپیڈ گھٹانی ضروری اے۔ ایہہ کہندا ridurre، اوہ تے لاگو ہوندا اے، ridurre sempre، ہمیشہ گھٹاوے، la propria velocità، اپنی سپیڈ۔ فالسو جی۔ Ridurre گھٹانا۔ اٹھواں، il conducente del veicolo da sorpassare، اس گڈی the driver جیہڑی اوورٹیک ہو رہی اے، ha l'obbligo، اوہدے تے لاگو ہوندا اے، di inserire le marce più basse، کہندا اوہ چھوٹے گیئر لا لوے، per facilitare il sorpasso، overtake دے وچ آسانی بنانے دے لئی یا آسانی پیدا کرنے واسطے۔ فالسو جی۔ Inserire لانا، le marce più basse چھوٹے گیئر۔ فالسو جی، ایہہ چیز کوئی نہیں لاگو ہوندی۔ لو جی، اج دی ویڈیو کافی اے۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو تے ملنے آں۔ اللہ حافظ جی۔